غزوہ احد تو بعد مسلماناں دے اندر کوئی مایوسی تاری ہوئی، بد دلی پھیلی، پریشان حال ہوئے۔ جنی آیات ہی پیچھے پڑھتے آئے ہیں، یہ ساری آل عمران دی جڑی آیات آئیاں نے، یہ ساریاں غزوہ احد تو بعد، اور کل پڑھیاں، پرسوں پڑھیاں، ترسوں تے اج بھی اسی طرح ہی کہ اس آیت دے اندر بھی یہ ہوئی کہ بھی تسی پریشان حال جے کہ ہن زخم لگے نے، صحابہ شہید ہو گئے نے، 70 دے قریب صحابہ شہید ہوئے، جہدے چ کل بھی اسی اس دا ذکر کیتا کہ نبی مہربان صلی اللہ علیہ وآلہ وسلم دے دان مبارک شہید ہوئے، دان مبارک۔ اسی طرح ہی آپ صلی اللہ علیہ وسلم دے چہرے مبارک دے تے زخم آئے۔ نبی مہربان صلی اللہ علیہ وآلہ وسلم دے چچا حضرت حمزہ رضی اللہ تعالیٰ عنہ شہید ہو گئے۔ حضرت مصعب رضی اللہ تعالیٰ عنہ اس جنگ دے اندر شہید ہو گئے، یعنی کہ نمایاں جڑے صحابہ سن وہ اس جنگ دے اندر شہید ہوئے، تے اس دوران مسلمانوں دے درمیان جڑا سی نا ایک کوئی بد دلی بھی پھیلی، مایوسی بھی پھیلی، اور اتھوں تک پھر کہ نبی مہربان صلی اللہ علیہ وسلم دے بارے ایک افواہ نعوذ باللہ کہ آپ صلی اللہ علیہ وسلم شہید ہو گئے۔